آقا علی صلوات و سلام دے بارے رب دا قرآن کہہ رہے خالق فرمان دینے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی آقا دعا بن کے آئے نے حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آئے نے اپنی ماں آمینہ دی خواب بن کے میرے نبی علیہ السلام آئے نے میرے ابیرا رب دا قرآن اس باب دا ذکر کر رہے آوے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے 4000 سال پہلا حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کی دیاں نے فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم قرآن سن کے لہلہا جایا رے بیت اللہ بن گیا وے اللہ توانو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے وے اے بیت اللہ اللہ دا گھر بنیا میں حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے ربنا تقبل منا اللہ قبول کر لیا رے میں بیت اللہ بنا دیتا وے حضرت ابراہیم اگلی گل کیتی تے سنیا دے رب دا قرآن آیا فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم میرے آقا علیہ السلام واسطے دعا کی تھی نا اللہ بیت اللہ بن گیا وے اللہ جڑا بڑا تیرا گھر بن گیا وے اللہ اوڈا ہی بڑا خطیب عطا فرما دے اللہ ایسا خطیب دے میں جڑا تیرا قرآن پڑھ پڑھ کے انانو سناوے انانو تینام دا تزکیہ نفس کرے انانو دین والیاں گلام دسے اللہ جڑا سونا تیرا گھر بادشاہ اللہ اوڈا سونا خطیب عطا فرما دے اے نوجوانوں اے توجہ کرنا مسلمانوں اے مسجدان نویں تھے اچھے خطیبہ نالی پھب دیاں نے ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا اللہ جڑا بڑا بیت اللہ وے اللہ جڑا سونا تیرا گھر اللہ اوڈا بڑا خطیب عطا فرما دے میرے ابیرہ توجہ کرنا دارا ایتھے میں بڑے درد دل نال ایک پیغام دینا چاہنا ماں اے مسلمانوں آج مسجدہ دے اوپر 30 کروڑ تسی لا دیں دے ہو 40 کروڑ مسجدہ دے اوپر لگ جاندہ وے تے ہر ویلے انتظامیہ مشورے دے اندر اے کیڑا خطیب رکھیے کیڑا ایتھے کاری رکھیے جڑا سانو قرآن میں پڑھاوے ساڑی اولاد نو قرآن میں پڑھاوے ساڑے بچیانو قرآن پڑھاوے جیڑا مسجد دے اندر خطابت کرے جمعہ میں مسجد دے اندر پڑھاوے جنازے بھی پڑھاوے بچیاں دے کان دے اندر اذان میں دیوے اور مسجد دی صفائی بھی کرے مسجد دے باشرومانوں میں صاف کرے تے تنہا صرف 20,000 ہوئے تنہا 25,000 ہوئے اے نانا مسلمانوں اے بہت بڑا علمیہ میں بڑے درد دل نال پیغام دینا چاہنا ماں آج ساڑیاں مسجداں دے اندر آج ساڑے مدرسیاں دے اندر داڑی منہ صدر مسلط کر دیتے گئے نے اور جنام دی داڑی بھی کوئی نے تے جدوں اٹھ دے امام مسجد نو گلاں کر داوے اور جڑا امام مسجد ہنداوے اور جڑا مسجد دا خطیب ہنداوے اور نام دے بارے میرے آقا نے فرمایا سی فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا پوری دنیا دے اندر افضل او نہیں جدے کل فارچونر افضل او نہیں جدے کل آئی فون افضل او نہیں جدے کوٹھیاں بنگلیاں دا مالک فرمایا پوری دنیا دے اندر او عالم دین افضل جڑا قرآن پڑھاندا بھی ہے قرآن پڑھدا بھی ہے میرے
ابیرا توجہ کرنا دارا اور میں ویکھیا اکثر مینوں لوگ دس دینے ہر مسجد دے اندر ایک بندہ بے ایمان لازمی ہوندا رے ہر مسجد دے اندر او دے تو قاری بھی تنگ ہوندے نے او دے تو خطیب بھی تنگ ہوندے نے او دے تو مقتدی بھی تنگ ہوندے نے میرے ابیرا جنوں کروں دوجی دفعہ سالن نہیں ملدا مسجد امام دیاں غلطیاں کڈ داوے امام صاحب نواں سوٹ کتھوں لے آ رہے اے نویاں موٹر سائیکلاں کتھوں پہ لیندے ہو اے تسی بڑیاں گڈیاں تے ہن سفر شروع کیتے نے حضرت جی اے فلاں کیوں کر رہے ہو اے تسی نماز لمبی کیوں پڑھائیے تواڈے اندر کوئی سمجھدار ہووے او دی باں پھڑ کے مسیح تو باہر کڈ دے جا ٹر جا تو امام دے بارے گلاں کرے اللہ دی قسم ساڈے گجرانوالہ دے علاقے اندر ایک گل بڑی مشہور ہوئی ہے نا ایک امام صاحب آئے نے انہاں تراویاں پڑھائیاں تے اوپر بدکاری کیتی ہے نا لوگ جمع ہوئے نے امام نو مارن واسطے انتظامیہ کہن لگی اس وقت ساڈا امام ہے کسے دی جرت نہیں اے دیتے ہاتھ اٹھاوے اگر اے ثابت ہونداوے انہوں ادب دے نال ایتھوں کڈ دے آرے لیکن ان دے خلاف نہیں بولنا اور جڑا نبی دے ممبر تے کھڑا ہوئے اے نبی پاک علیہ السلام دی وراثت ہے اللہ پاک نے علماء نو عزتاں دتیاں نے اللہ نے قرآن نو عزتاں دتیاں نے اے میں ہر ویلے نکتہ چینیاں نہ کریا کر اے میرا ویر ریحان عثمانی صاحب بیٹھے نے انہاں دے والد محترم مولانا نصیر احمد عثمانی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے قبر نو جنت دا باغ بنا دے وے انہاں مینوں دسیا تھوڑے دن پہلا آندے نے قاری صاحب میں کاموں کی ایک مسجد دے اندر خطیب امام لگا سا تے بار بار بزرگ آ کے کہندے نے اے مولی صاحب صفائی کیوں نہیں کیتی اے تسی باشروم صاف کیوں نہیں کر دے اے نانا میرا ویر اے علماء دے خلاف بولن والا بندہ میرے ابیرا جڑا اللہ دے ولیاں نال دشمنیاں رکھ داوے قیامت دا دن ہوئے گا اللہ اے دے ہاتھ دے اندر تلوار پھڑا دے منگے میرے اللہ کہن گے او دنیا تے میرے ولیاں نال علماء دے بارے بکواس کرنے والے آ میرے نال تو تلوار پھڑ تے میرے نال مقابلہ کر اللہ دے کولوں ڈرنا چاہی داوے عالم دین دی بڑی عزت ہے اے گل لمبی نہ ہو جاوے سنیاں دے دارا میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ دے نبی ابراہیم کہیں دینے اللہ مسجد بڑی بڑی بیت اللہ اللہ امام میں بڑا عطا فرما دے میرے ابیرا توجہ کرنا دارا اللہ پاک نے پھر آمینہ دے لال دا انتخاب فرمایا کی وایو علمہم الکتاب والحکمت وایو زکیہم انکا انت العزیز الحکیم میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام دی دعا بن کے آئے نے اماں جی آمینہ نو پتہ چلے آوے اللہ پاک نے رحمت کر دیتی ہے فرمان دیا نے جدو نبی پاک علیہ السلام دی پدیش دا ویلا قریب آگے آوے فرمان دیا نے میں چل نہیں تے جڑا پتھر میرے پاؤں دے نیچے آمدہ میں اللہ اونوں میں روئی تو میں زیادہ نرم برا دین دینے میں جدو چل نہیں میرے اوپر ایک بدل سایہ کر داوے اہجے نبی پاک آئے نے میرے گھر دے اندر رحمتاں برکتاں دا نزول ہو گیا وے میرے پاک پیغمبر تشریف لے آئے نے اے ربیع الاول دا مہینہ میں اے نوجوانوں میرے آقا علیہ السلام دے آن دا مقصد وکھیا کرو
رونا میرے ابیرا ایک منو میں کلپ ویکھیا مولوی عثمان نام دا سیال کوٹ دا بندہ آندا جیڑا بندہ تواڈے کولوں میلاد دی دلیل منگے او دے چہرے تے تھپڑ مارے آ رہے میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے میرے نبی علیہ السلام نا اور جدوں دنیا تو آئے نے اے ہوئی ربیع الاول دا مہینہ میں اے ہوئی ربیع الاول دے مہینے دے اندر میرے آقا دی وفات بھی ہوئی ہے اور خوشیاں نالوں زیادہ بندے نو غمیاں پریشان کر دیندیاں نے میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے تے یتیم بن کے میرے آقا پیدا ہوئے نے اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو آئے نے ابراہیم دی دعا بن کے کون آیا آج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں میرے آقا آئے نے میرے ابیرا میرے مصطفیٰ علیہ السلام ساریاں دائیاں میرے نبی علیہ السلام دے گھر آئیاں نے آکے آندیاں نے اماں آمینہ اے بیٹا منو دے دے میں ایدہ خیال رکھاں گی تیرا بیٹا بڑا سونا میں سونا میں توجہ کرنا میری طرف فرمایا بیٹا منو دے دے حضرت حلیمہ حجے آئیاں کوئی نہیں اماں جی آمینہ فرماندیاں نے سونے اللہ پاک نے تیرے آن دی وجہ تو کتنی امدائیاں تینوں لین واسطے آئیاں نے حضرات توجہ کرنا اماں جی آمینہ ساریاں دائیاں نل مخاطب ہویاں نے فرماندیاں نے گل سنو لڑیا جنا ایک گل سن لیا رے اے میرا بچہ یتیم ہے اے دے سر تے باپ دا سایہ کوئی نہیں میرا پتر یتیم بن کے آیا اللہ میں یجد کا یتیمن فآوا بابا جابدہ کا دعا اللہ فہدا بابا جابدہ کا آئلن فاغنا میرا پتر یتیم ہے آپس دے اندر لڑے جناب کون ہن جڑا لے کے جائے گا اے ساری امدائیاں واپس پلٹ گئیاں آندیاں نے اے دے پیچھے آن والا کوئی نہیں سانو پیسے تے معاوضہ دین والا کوئی نہیں میرے ابیراؤ جدہ دائیاں گئیاں نے اماں جی آمینہ دیاں کھاں برس گئیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو جولی دے اندر اٹھایا وے نوجوانوں یتیمی میں بڑا بڑا صدمہ ہوندہ رے اے باپ ٹور جاوے تے میں بڑے بڑے سونے چہرے والیاں نو رول دیاں ویکھے آوے اے باپ ٹور جاوے اے بڑیاں سونیاں جوانیاں مالے محنت مزدوریاں کر دے ہوئے نظر آؤندے نے جدہ باپ دا سایہ اٹھ جاوے اے بڑیاں گالاں بھی سننیاں پیندیاں نے میرے ابیرا اللہ کسے دے ماں باپ زندہ نے اللہ لمبی زندگی عطا فرما دے وے اے باپ سیرام دے تاج نے ہندے تے ماما ٹھنڈیاں چھاواں میرے ابیرا توجہ کرنا اندرہ میرے آقا علیہ السلام نا حضرت حلیمہ سادیاں آئیاں نے تے اماں جی آمینہ فرما دیاں نے انو سمجھ یتیم نہ چھٹ جامی ہیرا لال نہ چولیوں کٹ جامی میرا پتر بڑا انم لائے انو سینے نہ لالے چپ کر کے میرے آقا نو لے کے آئیاں حلیمہ سادیہ میرے ابیرہ ایک وقت ایسا آیا وے میرے آقا جوانیاں دے اندر میرے پیغمبر
پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا آکھیا ما کان محمد ہے قرآن سنیا رے اور باہر بارش دیاں بونداں نے تے اندر رب دا قرآن سنیا دے دل لا کے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل